تصوف بھی ایک محنت ہے اللہ دے دین اللہ دے اسلام نو پروان چڑھان۔ وارث شاہ سرکار دے بیان دے وچ ایک ایک لفظ کئی معنی دے وچ استعمال ہوندا ہے، اے گل ذہن وچ رکھو، یاد رکھو۔ اسلام دین ہے، اسلام مذہب نہیں مقام کی خوگر طبیعت آزاد ہوائے سیر مثال نسیم پیدا کر۔ علامہ اقبال کہندا ہے کہ ہوا دی طرح اس دنیا دی سیر کر، خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر، جس طرح موسیٰ نے علیہ السلام نے ضرب مار کے پانی کڈیا۔ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفیٰ وسلام علی عبادہ الذین اصطفیٰ، فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد۔ محترم سامعین و ناظرین، خواتین و حضرات، تصوف تے لکھی ہوئی کتاب سید وارث شاہ سرکار دی بنام ہیر، ترتیب وائز اس تے خطبات پیش کیتے جا رہے ہیں۔ آج جتھوں بات شروع کر رہے ہیں، کتاب دے عنوان دے لحاظ نال رانجے دی منت ملا اگے۔ جدو رانجا ٹردا ہے، دریا تے پہنچدا ہے، ملا کشتی دا جڑا ملا ہے، پنجابی جنوں مہانا کہندے، او دی منت کردا ہے کہ مینوں دریا جو پار کر دے۔ وارث شاہ سرکار دے بیان دے وچ ایک ایک لفظ کئی معنی دے وچ استعمال ہوندا ہے، اے گل ذہن وچ رکھو۔ عربی زبان دے جتنے بھی الفاظ نے او وسیع المعانی الفاظ نے، انہاں نوں اسی اپنی لینگویج اور زبان دی طرح پابند نہیں کر سکتے۔ اس بات کو ذہن وچ رکھو کہ سید وارث شاہ سرکار ایک تے عالم دین نے، عربی تے بھی انہاں دا عبور ہے، فارسی تے بھی انہاں دا عبور ہے۔ فارسی اس وقت چونکہ مغلیہ دور وچ ہندوستان دی سرکاری زبان رہی، جدوں نکلدا ہے تے کشتی تے ملا دی رانجا منت کردا ہے۔ رانجے آکھیا پار لنگھا ابا مینوں چاڑ لے رب دے واسطے۔ گزشتہ خطبہ دے اندر میں اتھوں ہی گل شروع کیتی سی، لیکن خطبہ چونکہ تزکیہ، تطہیر اور تقوی دے عنوان دے اتے تھوڑا طویل ہو گیا، تے وارث شاہ دا مضامین نو میں پڑھ نہیں سکیا۔ ہون جیڑی چیز میں پیش کرنا چاہنا کہ ملا مزدوری کردا ہے، دریا چو لوکاں نو پار چڑھدا ہے، اپنی مزدوری کر رہا ہے، جڑا اس نو معاوضہ دے اس نو پار کر دیندا ہے۔ دنیا دے وچ ایک چیز ہے روزی کمانا، ایک چیز ہے اپنی ضرورت نو پورا کرنا۔
میں روٹی کھانا میری فطرت ہے. آٹا لین واسطے میں دکاندار دے کول جانا تے ظاہر ہے انہیں مینوں کسے معاوضے تے دینا ہے نا کوئی چیز. میں آٹا لواں، چینی لواں، دال لواں، ساگ لواں، ٹماٹر لواں، تیل لواں، کوئی بھی دنیا دی ضرورت دی چیز لواں، او مینوں کس دے بدلے دے گا؟ پہلی چیز یاد رکھو، پہلی چیز ہے دولت، جنوں زر کہندے ہیں، دولت، کرنسی جنوں کہندے ہیں. ہر ملک دی اپنے اپنے نام دے ہوتے ہوندی، لیکن ہوندی او دولت کرنسی. ساڈے نوٹاں دے ہوتے لکھے ہونا ہے دولت بینک پاکستان. پہلی چیز ہے پیسہ. پاکستان دے وچ پیسہ روپیہ چلدا ہے. عربی ممالکہ دے اندر ریال، درہم، دینار وغیرہ دے نام تے چلدے نے. امریکہ دے اندر ڈالر دے نام تے چلدا ہے، کرنسی. انگلینڈ جرمنی دے اندر پاؤنڈ دے نام تے چلدی. پیسہ اگر ہے، روپیہ اگر ہے، میں دکاندار نو دینا، پیسہ میں دینا تو ضرورت دی چیز دکاندار مینوں دے دے بدلے دے. پیسے دے بدلے وچ مینوں جُتی لوڑے تے دے دے گا، کپڑا لوڑے تے دے دے گا. پیسہ او دی کوئی چینی، آٹا، دال، ساگ، زمین، کوئی بھی چیز ہے، پیسے دے بدلے وچ او مینوں دے دے گا. وہ دیکھو میری واقفیت دی ضرورت نہیں، کوئی رشتہ کڈن دی ضرورت نہیں. ایک دنیا دا نظام ہے، اس نظام نو سمجھو کہ پہلی چیز ہے دولت، پیسہ، زر، اے دے بدلے میری ضرورت پوری ہو جائے گی. دوسری چیز سمجھو، دوسری ایک سسٹم رہا ہے، اج بھی ہے کئیاں پنڈا دیہاتا دے اندر، جس نو انگلش دے اندر کہندے نے باٹنی. یعنی میں دانے لے کے جانا دکان تے، انہوں کہنا دانے تول، او تول کے او دا مول طے کر لیندا ہے. پھر وہ مینوں کہندا ہے تینوں ایک پا چینی مل جائے گی، آدھ سر سوجی مل جائے گی، چھولے دی دال مل جائے گی، کوئی بھی میری ضرورت دی چیز ہے. او دانے دے بدلے، یعنی جنس بدلے جنس دے. میں جنس دے دیتی، غلہ انہوں دے دیتا، چاول دیتے نے، دانے دیتے نے، کوئی بھی چیز دیتی ہے تو او اس دے بدلے اس دی قیمت طے کر کے میری ضرورت پوری. ہن میری بات سمجھو کہ پہلی چیز ہے کہ میں پیسہ رقم دیتی، او دے بدلے کوئی چیز دکاندار کو لے لی. اگر رقم نہیں تو دوسری چیز ہے کہ میں غلہ دیتا، جنس دیتی اس نو، دانے وغیرہ، چاول، باجرہ، مکئی وغیرہ، اس دے بدلے اس میں نو کوئی چیز دے دیتی. تیسری چیز ہے زبان، جس نو تسی کہہ سکتے ہو ادھار. ادھار شریعت تو بھی ثابت ہے، اللہ دے نبی تو بھی ثابت ہے، اور ضرورت ہے انسان دی مشکل اوقات دے اندر، تنگی دے حالات دے وچ رویے یا رشتہ داریاں یا زبان یا اچھا تعلق ہوئے تے بندے دے کام آ ہی جاندے. دکاندار دے نال ایک زبان ہوندی، جویں ساڈے سرکاری ملازمین جڑے ہوندے نے جنہاں نوں مہینے بعد تنخواہ ملدی ہے، او دکانداراں دے نال طے کر لیندے نے کہ تو مینوں سودا دے دیویا کر، میرے بچے نوں سودا دے دیویا کر، مہینے بعد مینوں تنخواہ ملنی ہے تے میں تینوں تیری رقم دے دیاں گا. او تبادلہ زبان دے عنوان تے ادھار جس نوں کہندے. پھر بات سمجھو، پہلی چیز ہے سکہ رائج الوقت، کرنسی جس نوں کہندے.
پیسہ روپیہ اس دے بدلے وچ ضروریات زندگی نو پورا کرنا. دوسری چیز ہے باٹنی سسٹم، یعنی غلہ دے کے جنس دے کے کوئی بھی چیز میرے ہاتھ وچ کڑی ہے ایک جگہ تے میں کوئی چیز لینا چاہنا تے میں کڑی اس نو دے کے تے اپنی ضرورت دی چیز پوری کر لاں. تے جتھے وقفیت ہوئے تے اتھے غلہ دے کے لوگ کر لیندے. تیسری چیز ہے زبان، کہ جتھے بندے دا ادھار چلدا ہے واقفیت دی بنیاد تے یا ضمانت دی بنیاد تے. ایک علاقے دے اندر مینوں چیز ضرورت ہے، دکاندار مینوں جاندا تا نہیں، لیکن جس بندے نوں جاندا ہے میں اس دی ضمانت دے دینا پئی یہ بندہ تیرے سامنے میں، اگر میں نہیں دیتا تے یہ بندہ میرا ضامن ہے یہ دے دے گا، وہ دکاندار اعتبار کر لینا. شریعت نے اس ادھار دی بڑی پاسداری کی تھی کہ ضرورت مند دی ضرورت پوری کرو اور مقروض جیڑا جنہیں ادھار لیا ہے انہوں تنگ نہ کرو، وہ دے واسطے آسانیاں پیدا کرو. اللہ پاک تواڈے واسطے آسانیاں پیدا کرے. جیڑا غلے دا مسئلہ ہے، غلے دا مسئلہ ہے کہ میں اگر کنک دینا تے کپڑا لے لواں، کنک دینا تے جُتی لے لواں، یہ تے ٹھیک ہے. لیکن جنس بدلے جنس دے، یعنی کنک دے بدلے کنک لینا دینا، اے دے ہوتے تھوڑی جی فقہ دی بحث ہے، علماء دے نال رابطہ کر سکتے ہو، لیکن جڑی چیز جس دا جواز ہے وہ میں تواڈے سامنے رکھ دیتا ہے. دنیا دے اندر یہ ترے ذرائع نے کہ جس دے بدلے میری ضرورت پوری ہو سکتی ہے. پیسہ میرے کو ہے، میں کوئی بھی چیز خریدنا چاہواں پیسے نال مل جائے گی. اگر غلہ میرے کو ہے، میں کوئی بھی چیز خریدنا چاہواں غلے دے بدلے مل جائے گی. لیکن ادھار دے معاملے میں تھوڑی چیز محتاط ہو جاتا ہے انسان. دین والا بھی محتاط ہوندا ہے، لین والا بھی محتاط ہوندا ہے. بہرحال ایک ذریعہ ہے. اے تازرو شرع جیڑی میں تواڈے نال گل کرنی سی، تعلقات نے انسان دے انہاں دے اوتے رشتے چلدے نے. اسلام نے، اسلام واحد دین ہے، یاد رکھو اسلام دین ہے، اسلام مذہب نہیں، اسلام دین ہے. مذہب تے مذاہب تا مختلف اپنے نظریات دی بنیاد تے مارز وجود دے آندے بھی رہے، جاندے بھی رہے اور موجود بھی نے. مذاہب دی بحث کچھ اور بحث ہے، لیکن اسلام دین ہے. اس بات میں یاد رکھو. جنہ چیزاں دے اتے انسانی معاشرہ طاقتور ہو سکتا ہے، دین نے انہاں دے اتے زور دیتا ہے. اے انسان دا ربط انسان جس نو تسی سود کہندے ہو، وہ یہ ہوئی ہے کہ کوئی بندہ مینو وقت ضرورت 10 روپے دیندا ہے تے پھر وہ دے بدلے 11 لے لیندا ہے. دیکھا جی جنس بدلے جنس دے اس نے مہنگی کیتی. اس نو اسلام نے پسند نہیں کیتا. 10 روپے میں انہوں دینا، کوئی اور چیز میں لے لواں، کوئی بھی دنیا دی لے لواں، لیکن پیسے دے بدلے پیسہ، یا کنک دے بدلے کنک، یا مکئی دے بدلے مکئی، یا کپڑے دے بدلہ کپڑا. علماء دے نال رابطہ کر کے یہ تو ایک فقہی بحث وضاحت کیتی جا سکتی. لیکن ایک
ضرورت دی چیز میں اگر لے رہا تے اس نال انسانی معاشرہ مرتبط ہے، دے نال ربط پیدا کرتا ہے کہ گاہک دا تعلق دکاندار دے نال ہے، لین دین دا تعلق ہے، ایک بامی رشتے آنڈ گوانڈ دے وچ ہوندا مائیاں پینا کوئی چیز پکائی تے دوجے دے گھر کال دیتی، اس نے تھالی خالی نہیں واپس کرنی، انہیں حلوہ پکایا تے کال دیتا، آگے انہیں ساگ پکایا پیسی تو انہیں تھالی دے وچ ساگ پا کے دے دیتا۔ اللہ دے نبی دی پاک حدیث ہے تحافو تحابو، تحائف ایک دوسرے نو دیندے رہا کرو، اے دے نال محبتاں پیدا ہوندیاں، محبت پیدا کرنا رواج پیدا کرنا چاہیے۔ پہلے وقتاں دے وچ بڑی عام چیز رہی ہے، آج کل تے لوگ نا عادات تو تھوڑے جے ناواقف ہو گئے نے، نہیں ہونا چاہیے۔ لین دین تحائف دا یا تبادلہ یا ایثار جڑا ہے اس نو اختیار کرنا چاہیے، اے دے نال معاشرے، اے دے نال رشتے، اے دے نال انسانی تعلقات مضبوط ہوندے نے۔ تصوف دی بحث کوئی اپنی وکری بحث تو نہیں، تصوف بھی ایک محنت ہے اللہ دے دین، اللہ دے اسلام نو پروان چڑھانا، کہ او عادات، او خصائل، او رسم و رواج پیدا کرنے کہ جنہ نال انسانی معاشرہ بھی مضبوط ہو جائے، اللہ اور اس دے رسول دے قوانین نو بھی عزت ملے، اور انسان دے اپنے دے وچ مفادات جڑے نے انہاں دا بھی تحفظ ہو جائے۔ اے بات ہے کہ پھر بات میری سمجھ لو کہ پہلی چیز ہے کرنسی، پیسہ، دوسری چیز ہے باٹنی سسٹم کے غلے دے بدلے ضرورت پوری کرنی، تیسری چیز ہے ادھار زبان دے زور تے انسان کر لینا۔ ہن رانجا ٹردا ہے، ملا دے کول آندا ہے، ہن وارث شاہ سرکار دی اس بات نو سمجھو کہ ملا بھی پیسہ کما رہے، ہن بات سمجھ جاؤ۔ رانجے آکھیا پار لنگائے ابا، تے مینوں چاڑ لے رب دے واسطے، وارث شاہ سرکار نے اتنے بڑی پیاری ایک بحث کی تھی کہ رانجا ملا نو کہندا مینوں چاڑ لے رب دے واسطے تے، مینوں چاڑ لے، رانجے آکھیا پار لنگا ابا مینوں چاڑ لے رب دے واسطے۔ ہن عربی زبان دے اندر رب دے کئی معنی نے نا، جڑا عام فہم معنی ہے وہ ہے مالک دا۔ عربی زبان چ کہندے نے رب البیت، گھر دا جڑا بڑا ہے، جڑا مالک ہے، اس نو کہندے نے رب البیت۔ جس ویلے رانجے نے ملا نو کیا نا، ملا نو مغالطہ لگا سوری، کہ رانجا کہندا مینوں چاڑ لے رب دے واسطے، ملا نو یہ گل سمجھ آئی کہ کشتی دے مالک دا حوالہ پہ دیندا ہے مینوں، تے ملا کو غصے نال رانجے نو جواب دیندا ہے اسی رب کی جانیے بھین پاڑا، بیڑا ٹھل دیاں لب دے واسطے، لب کہندے نے ہوٹھ نو، پئی سد مارنے لوکاں نو، آؤ جی جنے جنے پار جانا ہے ساڈے نال بہ جاؤ، پیسے لے لو، پیسے لے لو۔ اساں رزق کماونا نال ہیلے بیڑے کھچ دے ڈب دے واسطے تے، اپنے زور بازو تے چل دے، ہاتھ جوڑ کے منتاں کرے رانجا، ترلا کراں میں جب دے واسطے تے، یعنی زبان، جب پنجابی جی جب کہندے نے زبان، زبان دا زور لا کے میں تیرے ترلے کرنا، مینوں پار کر دے۔
تسی چاڑ لو مینوں وچ بیڑی تکساں دب دے واسطے تے وارث رس آیا پابیاں دے نال چٹ کراں سبب دے واسطے رانجا پھر اس ملا نو کہندا ہے کہ میں رس کے آ گیا پرجائیاں نال پائیاں نال تے میں چٹ کرنا یعنی چھیتی چھیتی پار جانا چاہنا تو مینوں پار کر دے ہن ملا رانجے نو جواب کردا ہے پیسہ کھول کے ہاتھ جے ترے میرے گودی چاہ کے پار اتارنا وا وہی گل آ گئی پیسہ دے مینوں تے کشتی تے رہ گئی کشتی میں تینوں مونڈے تے چک کے لے جاواں پیسہ کھول کے ہاتھ جے ترے میرے گودی چاہ کے پار اتارنا ہاں اتے ٹیکیاں مفت جے کن کھائیں تے پھڑ بیڑیوں زمیں تے مارنا ٹیکیاں مراد بادشاہ دی کہ شور جے کرنا رہے پیسہ دیویں نہیں منتا ترلے شور پیا کریں مینوں کچھ دیں گا تے پار کر دیاں گا ایویں شور شرابیاں تے منتا نال تیرا کام نہیں بنے اتے ٹیکیاں مفت جے کان کھائیں پھڑ بیڑیوں زمیں تے مارنا ہاں جیڑا کپڑا دے تے نقد مینوں سبوں اس دے کام سوار بات سمجھ آ گئی کپڑا دے وے کوئی بھی شاید کوئی چیز دے دے جے پیسے تیرے کول نہیں تو کوئی چیز دے دے وہ باٹنی سسٹم آ گیا جیڑا کپڑا دے تے نقد مینوں سبوں اس نو او دے کام سوارنا ہاں زورا زوری جو آن کے بڑے بیڑی تے پھڑ اس نو ڈوب کے مارنا پھڑ اس نو ڈوب کے مارنا ہاں ڈوما اتے فقیراں تے مفت خوراں نو دوروں کتیاں وانگ تتکارنا ہاں ڈوما فقیراں تے مفت خوراں فقیر جڑے مراد فقر دی مانگ تو لوگ جڑے ڈوما دا بھی یہ ہوئی حال ہے فقیر مفت خور بھی یہ ہوئی نے جی میں آج کل دے پوڈری قسم نشئی قسم دے لوگ نے ڈوما تے فقیراں تے مفت خوراں نو دوروں کتیاں وانگ تتکارنا وارث شاہ جیاں پیر زادیاں نو مڈوں بیڑی دے وچ نہ واڑنا پیر زادے بھی انہیں شمار کر دیتا کہ اے بھی لوگ جڑے نے اے صرف اپنی عقیدت کیش کر دے جس دا شرع وچ کوئی جواز نہیں پہلے ترے جنساں گنیاں تے نال چوتھی جنس گن دیتی پیر زادیاں دی وارث شاہ جائے پیر زادیاں نو مفتوں بیڑی دے وچ مڈوں بیڑی دے وچ نہ واڑنا ہاں کہ اے جڑے صاحبزادے ہو گئے پیرزادے ہو گئے ملا زادے ہو گئے اے اپنی عقیدت دا مول رکھتے نے چلو جی پیر صاحب رے مولی صاحب رہن دو اے گل ٹھیک نہیں مزدور آدمی مزدور ہوندا ہے اس دی مزدوری دینی چاہیے اگے رانجے دا پریشان ہونا راجا منتاں کر کے تھک رہا انت ہو کنڈی پر جا بیٹھا جس لئے منتاں کر لیا تے پیسہ ہو دے کو لائے نہیں سی گلہ ہو دے کو لائے نہیں سی زبان ہو دی چل نہیں سی سکتی کو دا واقف ہوتے کوئی نہیں سی ہو دی ضمانت کون دے حالے وہ دا بیڑی دا ملاوے کوئی پکی دکان تا نہیں مسافر آ جائے تے کل کوئی اور ہے رانجا منتاں کر کے تھک رہا تے انت ہو کنڈی پر ہاں جا بیٹھا چھڑ اگ بیگاننی ہو گوشے پریم ٹانڈڑی وقت جگہ بیٹھا
وکھرا ہو کے پریم ٹانڈڑی یعنی وکھری انہیں اگ بال دیتی، مطلب کہ سردیاں دے وچ بندہ جس ویلے وکھرا ہو جاوے تے اپنا وکھرا دو تیلے بال کے اگ سیکدا ہے، مراد کہ وے کہ انہیں اپنا وکھرا حساب بنایا کہ میں پار کیویں جاواں، کوئی اپنا ہیلا انہیں بنایا کہ سفینے دے اندر کشتی دے اندر تاں اے مینوں باندا نہیں کہ میرے کول ملک کوئی نہیں ہے گا تے کوئی اپنا بہانہ بنا لو۔ گاوے صد فراق دے نال روے، گاوے نال روے۔ میں خطبے دے اندر بیان کر چکا کہ سر بھی جیڑی ہے نا یہ بھی ایک فطرت دا جز ہے، فطرت دا حصہ ہے۔ تسی ویکھو کاں بولدا ہے تے او دی اپنی لے وے، چڑی بولدی تے او دی اپنی لے وے، طوطا بولدا ہے تے او دی اپنی لے وے، باز بولدا ہے تے او دی اپنی لے وے، کتا بولدا ہے تے او دی اپنی لے وے، کھوتا بولدا ہے تے او دی اپنی لے وے، گھوڑا بولدا ہے تے لے دا بھی ایک تعلق ہے۔ گاوے صد فراق دے نال روے، ادے ونجلی شبد وجا بیٹھا، سور دے اندر انہیں گانے گائے ونجلی تے جو کوئی آدمی تریم تاں دوروں سنے، تے چھڑ کارو دے کولے آ بیٹھا، رنا لڈن چبیل دیاں پرن مٹھی، تے پیر دعاں دے ایک ٹکا بیٹھا، تے غصہ کھا کے لے چبیل چھنیاں، جس ویلے کتا کابرے پہ ہوئے سستی دا مارے ہوئے تے آسمان وال منہ کر کے چونک دا ہے، وہ چون چون کر دا ہے، تے جس ویلے چبیل دیاں رنا او دی خدمت تے لگ گئے تے چبیل غصے دے وچ اباسیاں لین لگ پیا، او نقشہ کھچیا وارث شاہ نے۔ غصہ کھا کے لے چبیل چھنیاں، تے دعا نو حق بلا بیٹھا، پنڈا باوڑی جٹ نے لے جاگ رنا، کہ اشغل مچا بیٹھا، وارث شاہ اس مویا مرد رنا، تے نہ ہی جان دے کون بلا بیٹھا، پئی اسی جان دے نہیں اس نو اے آؤ کون ہے، یہ دی آواز دے وچ کنی کشش ہے کہ نے کھچ مار لئی سارے آنے۔ ہن رانجھا اپنے لئے کشتی بناندا ہے، سرکار نے وہ لکھا، رانجھا بکے تلا تیار ہویا، کیتا پار دا چاہ سامان میاں، تلا کہندے لکڑیاں وغیرہ جوڑ کے انہیں اپنی ایک کشتی بنا لی کہ میں دے بہ کے پار چلنا۔ خضر پیر تے اللہ نو یاد کر کے چھڑ خوشی تے آن گمان میاں، ڈر موت دا مول نہ عاشقاں نو، نہ کچھ اپنا شوق تے شان میاں، وارے سب دنیا دغے باز ہے جی رکھ رب دی طرف دھیان میاں۔
وارث سب دنیا دغے باز ہے جی، سب دنیا دغے باز ہے۔ شریعت اسے واسطے دیتی گئی کہ دنیا نو شریعت دے مطابق حلال تے جائز کر کے استعمال کرو تے ٹھیک ہے، ورنہ دنیا دے جو اپنی پوزیشن ہے وہ تواڈے واسطے نہیں۔ دنیا دی جو اپنی پوزیشن ہے وہ تواڈے واسطے نہیں۔ دنیا دے واسطے تسی ویکھو، نماز پڑھو، روزہ رکھو، محنت کرو، محنت کر کے حلال کماؤ، سچ بول کے اچھے طریقے تے چیز نو استعمال کرو، کسی دی امانت وچ خیانت نہ کرو، کسی دے نال دغا فریب نہ کرو، کسی نو دھوکا نہ دیو۔ مسلمان دی اوصاف نے۔ وارث شاہ سرکار اگے چل کے ایک جگہ فرمان گے، اوڑک ذات صفات سب اصل ہوندا، کدی کھچراں رلن نہ کوڑیے، کہ ذات اور صفات دی بنیاد دے اوتے معاشرے دے اندر پہچان ہوندی۔ ذاتاں اپنی ذات اور صفات دی بنیاد تو انسان پہچانو۔ کوڑے دی اپنی صفات نے، گدے دی اپنی صفات نے، انہاں دے اندر ذات اور صفات دی بنیاد تے تے مومن نو اپنی صفات الگ رکھنیاں چاہیے۔ علامہ اقبال نے کہا، نہ وضع میں نہ سارا ہو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ یعنی ذات صفات ہی ایک جی ہوگی، کوئی سمجھ نہیں لگتی کہ مسلمان کون ہے تے غیر مسلم کون ہے۔ میں خطبے دے اندر شعر پڑھ رہا سا، پورا نہیں کر سکیا، کہ نہیں مقام کی خوگر، آخری بات عرض کر رہے ہیں، گل ختم کرنا، نہیں مقام کی خوگر طبیعت آزاد، نہیں مقام کی خوگر طبیعت آزاد، ہوائے سیر مثال نسیم پیدا کر۔ ہوائے سیر، جس طرح ہوا سیر کر دی، ہوا نو کدے کسی نے ڈکیا نہیں، کوئی چوکیدار نہیں ہوتے جڑا انہیں روک لگے، ہوا جو علامہ اقبال کہندا ہے کہ ہوا دی طرح اس دنیا دی سیر کر۔ یہ ہے دیکھنے کی چیز، اسے بار بار دیکھ۔ نہیں مقام کی خوگر طبیعت آزاد، ہوائے سیر مثال نسیم پیدا کر۔ جس طرح ہوا سیر کر دی دنیا دی، مثال نسیم، نسیم صبح دی ہوا نو کہندے، صبح دی ہوا جس طرح نظارہ بھی کر دیئے، چل دی بھی ہے، او دے اگر کوئی رکاوٹ نہیں، اس طرح سیر کر دنیا دی۔ ہزار چشمہ تیرے سنگ راہ میں پھوٹے، سبحان اللہ، شعر سمجھو، ہزار چشمہ تیرے سنگ راہ میں پھوٹے، خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر۔ کہ جس طرح اسماعیل علیہ السلام نے زمین تے اپنے پیر رگڑے تے انہاں دیا ایڑیاں مبارکاں دے وچوں آب زم زم دا چشمہ نکل آیا۔ اقبال کہندا ہے تیرے قدمہ چو ہزار چشمہ بھی آب زم زم دا نکلے، او دے تے بھروسہ نہ کر، خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر۔ جس طرح موسیٰ نے علیہ السلام نے ضرب مار کے پانی کڈیا، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ۔ اقبال کہندا ہے تو اس تے بھروسہ نہ کر تے تیرے قدماں چوں کی پہ نکلدا ہے، نہیں تو اپنے ہاتھ دی طاقت تے ضرب کلیم پیدا کر۔ موسیٰ علیہ السلام دے سامنے دریا آیا، انہوں نے عصا ہاتھ دے نال مارا تے دریا نے رستے دے دیتے،
پانی دی ضرورت پہ گئی، پتھر دیتے عصا مارے تے 12 چشمے کر دیتے، کیونکہ 12 قبائل سے نہیں مقام کی خوگر طبیعت آزاد، ہوائے سیر مثال نسیم پیدا کر، ہزار چشمہ تیرے سنگ راہ میں پھوٹے، کیونکہ وہ بغیر محنت تو بغیر محنت دی کوئی بھی کمائی ہے اس نو اسلام نے درست نہیں رکھیا، تو اس جائز اور حلال طریقے تے سامنے لے آؤ نا۔ ہزار چشمہ تیرے سنگ راہ میں پھوٹے، خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر۔ اقبال رحمت اللہ علیہ نے بات ایک اور جگہ تے جدوں اپنا آخری وقت آیا تے اپنے آخری سرود رفتہ باز آید کے ناید، او خلفاء راشدین دا دور، خلافت راشدہ دا دور، محمد پاک صلی اللہ علیہ وسلم دا نظام دا دور، او دین دی ابتدائی بہار پھر پرت کے آئے گی کہ نہ آئے گی؟ ایک والدہ آخری بیماری دے دینا دا شعر ہے، فارسی دے وچ میں ترجمہ سنا رہا ہوں۔ سرود رفتہ باز آید کے ناید، او جڑی بہار مکے اور مدینے اور عرب دی یا دنیا نے جو محمد پاک صلی اللہ علیہ وسلم دے نظام دی بہار ویکھی، او بہار پھر دوبارہ آئے گی کہ نہ آئے گی؟ نسیم از حجاز آید کے ناید، حجاز کہندے نے مکے اور مدینے دی زمین نو، اس مکے اور مدینے دی زمین تو وہ خوبصورت ہوا پھر آئے گی کہ نہ آئے گی؟ پھر آنی ہے کہ نہیں آنی؟ برسر آمد روزگار ای فقیرے، روزگار کہندے نے موت میں، برسر آمد روزگار ای فقیرے، اس فقیر دے سر تے موت سوار ہو جو، برسر آمد روزگار ای فقیر دگر دانائے راز آید کے ناید، میرے جان تو بعد پھر کوئی اس امت نو اقبال ملنا ہے کہ نہیں ملنا۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروہ انہ هو الغفور الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔